صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر قیامت قریب آ گئی ہے اور چاند دو ٹکڑے ہو گیا۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مقام ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 27واں پارا، سورت دا نام سورہ القمر، سورت دی پہلی آیت۔ دعوت توحید ایک ایسی عظیم دعوت ہے کہ اس دعوت دا پرچار کرنے واسطے 1-2-4 نہیں بلکہ 1,24,000 انبیاء علیہم السلام اس دنیا تے تشریف لے آئے، اور پھر اس کائنات دے اندر کوئی بھی ایسا نبی اور رسول نہیں آیا کہ جن نے لوگانو اللہ دی توحید دی دعوت نہ دیتی ہوئے۔ اور قرآن پاک نو اگر بغور ترجمے اور تفسیر نال پڑھیا جائے تو قرآن پاک دے مختلف اوراد دے اندر کتے حضرت نوح علیہ السلام دی دعوت توحید نظر آئے گی،
کتے حضرت ابراہیم خلیل الرحمان علیہ السلام دی دعوت توحید چمک دی نظر آئے گی، کتے حضرت جناب عیسیٰ بن مریم علیہ السلام دی دعوت توحید دمک دی نظر آئے گی، کتے جناب یوسف علیہ السلام دا دعوت توحید دا پرچار کرنا نظر آئے گا۔ اور اس طرح اس قرآن دے اندر آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی بھی دعوت توحید نظر آئے گی۔ اور پھر اس دعوت توحید دے ارتکاب دے اندر پیارے پیغمبر علیہ السلام نو دیوانہ کیا گیا۔ اس پیغام توحید دے عوض اندر حضور علیہ السلام نو کتے مجنون کیا گیا۔ اس اعلان توحید دے عوض اندر کتے پیارے پیغمبر علیہ السلام نو شاعر کیا گیا۔ اس مشن توحید دی خاطر کتے میرے مصطفیٰ علیہ السلام نو معاذ اللہ پاگل کیا گیا۔ اس اعلان توحید دی خاطر کتے حضور علیہ السلام نو جادوگر کیا گیا۔ اور ابتدا دے اندر اے بات ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ مکے والیاں نے اس دعوت توحید دی وجہ تو جیڑے بھی حضور علیہ السلام تے الزامات لگائے سن او کوئی نئی بات نہیں سی، کیونکہ آپ علیہ السلام تو پہلے بھی لوگاں نے اپنے رسولاں تے ایسے ہی الزامات لگائے سن، مگر مکے والیاں نے تے الزامات اور مطالبات دی حد ہی کر دیتی سی۔ اور مطالبات کیسے کیتے سن؟ آئیے ذرا غور فرمانا۔ مسند احمد دے اندر صحیح سند دے نال موجود ہے کہ مکے والے آندے نے اے محمد صلی اللہ علیہ السلام اسی تیرے تے ایمان اودو لے آواں گے جدو تو اس کوہ صفا نو سونے دا بنا دے گا۔ آ جڑے پہاڑ نظر آ رہے نے اے بھی دور دور تک کر دے تاکہ اسی کھیتی باڑی کاشتکاری کر سکیے۔ یہ دو کام کر دیں گا تے اسی تیرے تے ایمان لے آواں گے۔ رب العالمین نے حضور علیہ السلام نو فرمایا اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی، اگر تسی آکھو تے میں انہاں مکے والیاں دا مطالبہ پورا کر دینا وا، اور اگر تسی آکھو تے میں تانوں مہلت دے دینا وا۔ آپ علیہ السلام فرماندے نے اللہ میں انتظار کرنا وا، ہو سکتا ہے کہ میری دعوت دے نال ایمان لے آن۔ رب العالمین فرماندے نے سونیا اگر اے کہندے نے کہ ساڈا مطالبہ پورا کر دیو، اگر انہاں دا مطالبہ پورا ہو گیا پھر بھی اگر انہاں نے ایمان نہ لے آندا تے پھر میں تانوں کہہ رہا ہاں کہ میں انہاں دے نال ایسا سلوک کراں گا، ایسا انہاں نو میں ملیا میٹ کراں گا کہ جس طرح سابقہ امتاں نو میں ملیا میٹ اور تباہ و برباد کیتا سی۔ آپ علیہ السلام فرماندے نے اللہ میں انتظار کرنا وا، ہو سکتا ہے کہ میری دعوت توحید دے نال میری تبلیغ اور نصیحت دے نال اے ایمان لے آن۔ رب العالمین دا قرآن بھی اس بات دا اعلان فرما رہا ہے۔ پروانیوں قرآن دیو، آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ سنیے اللہ دی پاک کلام نو، اللہ ذوالجلال فرمان دینے وَمَا مَنَعَنَا أَن نُرْسِلَ بِالْآيَاتِ إِلَّا أَن كَذَّبَ بِهَا الْأَوَّلُونَ
اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی میں تو آڈا رب صرف اس واسطے نئی نشانیاں بھیج رہا کہ پہلے لوگاں نے بھی نشانیاں ویکھ کے ایمان نہیں سی لے آندا وَآتَيْنَا ثَمُودَ النَّاقَةَ مُبْصِرَةً فَظَلَمُوا بِهَا کیونکہ اسانے قوم سمود نو واضح نشانی دے طور تے اونٹنی دیتی سی مگر اونا نے اونٹنی تے ظلم کیتا وَمَا نُرْسِلُ بِالْآيَاتِ إِلَّا تَخْوِيفًا اے میرے سونیا محبوبا اسی تے صرف ڈران واسطے نشانیاں بھیجنے اور دوسرا مکے والے نے مطالبہ کیتا صحیح بخاری دے اندر موجود ہے ایک دن ولید بن عتبہ ابو جہل آس بن وائل اور اسود بن عبد المطلب حضور علیہ السلام دے کول آئے آکے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تو اپنے آپنو اللہ دا رسول کہنا ہے پھر ساڈا مطالبہ اے وے کہ سانو کوئی معجزہ دکھا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر میں تو آڈے مطالبے تے معجزہ دکھا دیتا کہ تسی میرے تے ایمان لے آؤ گے میرے پاک پیغمبر علیہ السلام نو جواب دین دینے ہاں ہاں اگر تو ساڈا مطالبہ پورا کر دے گا سانو کوئی معجزہ دکھا دے گا اسی تیرے تے ایمان لے آوان گے مسلمان اور صاحب ایمان بن جاوان گے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اچھا دسو تسی کی مطالبہ کر دے ہو کیڑا تسی معجزہ ویکھنا چاہن دے ہو اے آن والے سردار جیڑے مکے والے نے آندے نے آجیڑا آسمان دیاں بلندیاں تے چان نظر آ رہے آئے اس چان دے سانو دو ٹکڑے کر کے دکھا دے اگر تو دو ٹکڑے کر کے دکھا دے گا اسی تیرے تے ایمان لے آوان گے پیارے پیغمبر علیہ السلام نے اللہ دے حضور دعا فرمائیے اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دی دعا نو قبول فرما کے آسمان تے چمکن والے چانوں دو ٹکڑے کر دیتا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگو لو ویخ لو چان دو ٹکڑے ہو گئے آجے لوگو گواہ ہو جاؤ گواہ بن جاؤ کفار مکہ پھیندے نے تے اکھا مل لگ پیندے نے انہانو انج لگا کہ جس طرح ساڑیاں اکھا دھوکھا کھا گئی آنے دوبارہ اکھا مل کے کھول دینے ویندے نے کہ چان دو ٹکڑے ہو چکے آئے پھر اکھا مل کے آندے نے ہو سکتا ہے کہ ساڑیاں اکھا تے کوئی ناؤز باللہ جادو ہو چکے آئے انہاں نے دوبارہ اکھا کھولیاں ویکھیا کہ انہاں پھر چان دو حصیاں دے اندر نظر آ رہے آئے پیارے پیغمبر علیہ السلام اے بدبخت آندے نے چاہیدہ تے ایسی کے مطالبہ پورا ہو گیا ہے حضور علیہ السلام تے ایمان لے آندے لیکن میرے آقا علیہ السلام دا معجزہ ویکھ کے اے بدبخت آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو تے ساڑیاں اکھاں تے استغفر اللہ جادو کر دیتا ہے اے آپس دے اندر آندے نے او چلو ساڑیاں اکھاں تے جادو کر دیتا ہے لوگ جڑے اردہ گرد سفر واسطے گئے نے تے اونا دیا اکھاں تے جادو تے نہیں نہ ہویا چلو او آؤن گے اونا نو پوچھاں گے کیا تسی بھی چانو نو دو حصیاں دے اندر ویکھے آئے اگر تو یہ کہہ دیں گے کہ اسی بھی چانو نو دو ٹکڑیاں دے اندر ویکھے آئے تے اسی انو اپنا سچا رسول من لواں گے پھر او بھی وقت آیا کہ جڑے لوگ سفر تے گئے سن سفر تو واپس آن والے انو انہاں مکے دے چند سرداراں نے پوچھیا کہ تسی چون
موت بھی رات دے چن نو دو حصیاں دے اندر تقسیم ویکھے آئے اے سفر کر کے آن والے آندے نے ہاں ہاں سی چن نو اپنیاں اکھاں دے نال دو ٹکڑیاں دے اندر ویکھے آئے ایک ٹکڑا چاند دا اس پہاڑ تے چلا گیا سی تے دوسرے پہاڑ تے چلا گیا سی لیکن بدبختی انہاں دی کہ انہاں نے پھر بھی پیارے پیغمبر علیہ السلام دا انکار کر دیتا آمینہ دلال علیہ السلام دی دعوت توحید نو انہاں نے ٹھکرا دیتا پھر انہاں دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر قیامت قریب آ گئی ہے اور چند دو ٹکڑے ہو گئے آئے وَإِن يَرَوْا آیَةً يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ اور اگر او کوئی نشانی ویندے نے تے منہ موڑ لیندے نے اور کہندے نے اے تے استغفر اللہ بہت بڑا جادو ہے وَكَذَّبُوا وَاتَّبَعُوا أَهْوَاءَهُمْ وَكُلُّ أَمْرٍ مُسْتَقِرٌ اور انہاں بدبختاں نے اپنیاں اکھاں نال رب دی نشانی ویکھ کے تکذیب کیتی ہے اور اپنی خواہشات دے پیچھے لگ گئے نے اللہ مطالبے انہاں دے پورے بھی ہو چکے نے پھر بھی پیارے پیغمبر علیہ السلام تے ایمان لے آن واسطے تیار نہیں ہو رہے نہ بدبختاں نے مطالبات کیتے نے کہ کسے طریقے دے نال نعوذ باللہ محمد علیہ السلام دا جھوٹ بڑھیا جائے لیکن جے دیا مدداں جے دیا امداداں عرش والا رب کرے بولو انہوں کوئی ذلیل کر سکدا انہوں کوئی رسوا نہیں جے کر سکدا الفتح الربانی دے اندر حسن سند دے نال موجود ہے ایک دن آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ السلام دے کولو نا ایک کھڑکی ذرا کھول دیو اور انہوں نے مطالبے کیتے مکے والیاں نے نا سرداریاں نے اکٹھیاں ہو کے نظر بن حارث اور عقبہ بن ابی معیط بہت بڑے ایوی کافر سن انہوں نے مدینے بھیجیا کہ جاؤ مدینے دے یہودیاں دے کولو جا کے پوچھ کے آؤ کوئی ایسے سوال سانو دسو کہ جیڑے سوال اسی ابو طالب دے بھتیجے دے کولو کریے وہ لاجواب ہو جائے اس ایسے اوکھے سوال ہونے چاہیے نے نظر بن حارث اور عقبہ بن ابی معیط یہ دونوں کافر جیڑے نے مدینے گئے یہودیاں نو ملے انہوں نے جا کے ساری گل بات دسی تے مدینے دے یہودیاں دے نے ہاں تین ایسے سوال نے کہ جنہ تین سوالات دا جواب نبی تو بغیر بولو کسے نو آندے ہولی بول دے ہو کسے نو آندے یہ تین ایسے سوال نے کہ جنہ دا جواب نبی تو علاوہ کوئی نہیں دے سکتا اے جی سوالات کی نے یہودی آندے نے جا کے انہوں پوچھو روح کی چیزیں ذوالقرنین کون سی اور اصحاب کہف کون سن یہ تین سوال پوچھو اگر تے وہ جواب دے چھڑے تے پھر سمجھ لیا جے اللہ دا وہ سچا پیغمبر اور رسول ہے اگر نہ دے سکیا تے پھر ہوتے تے او دی بات تے یقین نہ کرے آجے ان اے دونوں کافر یہودیاں دے کولوں سوالات لے کے مدینے دے اندر آ گئے نے آئے حضور علیہ السلام دے کول آ کے آندے نے تین سوالان دا سانو جواب دے دے اگر تو صحیح اینا تین سوالات دے جوابات دے دیتے اسی تیرے تے ایمان لے آوانگے میرے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے او تین سوالات کیڑے نے دسے جاندے نے روح کی چیزیں ذوالقرنین کون ہے اور پھر اصحاب کہف کون سن میرے پاک پیغمبر علیہ السلام انہاں دے سوالات تو پہلا کوئی علم نہیں کہ انہاں دے بارے جوابات کینے میرے پاک پیغمبر علیہ السلام رب العالمین نے وحی دے ذریعے دس دیتا اللہ فرماندے نے وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ
اے میرے سونے محبوبا اے تواڈے کولوں روح دے بارے سوال کردے نے قل الروح من امر ربی سونے کہہ دے اور روح اللہ دے حکم دے نال آوندی ہے اور اللہ دے حکم دے نال ہی جاندی ہے وما اوتیتم من العلم الا قلیلا اور انسان نو اس روح دا علم بڑا تھوڑا دیتا گیا ہے اللہ میرے نبی نے دس دیتا قرآن پڑھ کے کہ روح دے بارے اللہ نے قرآن نازل فرمایا ہے آندے نے اچھا ہونے اے دسو ذوالقرنین کون ہے ذوالقرنین دے بارے بھی سانو تعارف کروا دیو اللہ نے قرآن نازل فرما دیتا فرمایا وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ محبوب سونیا اے تو آڈے کولوں ذوالقرنین دے متعلق سوال کر دینے قُلْ سَأَتْلُو عَلَيْكُمْ مِنْهُ ذِكْرًا اے میرے حبیب انہاں نو کہہ دیو کہ میں ان قریب تو آڈے سامنے ذوالقرنین دا تذکرہ کرانگا اِنَّا مَكَّنَّا لَهُ فِي الْأَرْضِ بے شک اسان ذوالقرنین زمین دے اندر بادشاہت حکومت عطا کی تھی وَآتَيْنَاهُ مِنْ كُلِّ شَيْءٍ سَبَبًا اور اسانے انہوں تمام قسم دے اسباب و وسائل مہیا فرما دیتے سی فَأَتْبَعَ سَبَبًا پھر ذوالقرنین سامان حرب و ضرب یعنی جنگ دا سامان لے کے ایک رستے تے چل پیندے نے حتی اذا بلغ مغرب الشمس حتی کہ چل دے سورج دے غروب ہون والی جگہ تے پہنچ گئے نے یعنی زمین دے آخری کنارے تے پہنچ جاندے نے اب مغرب والی سائڈ تے پہنچ جاندے نے جتھے سورج غروب ہوندا ہے وجدہا تغرب فی عین حمیئۃ انہاں ویکھیا کہ اوتھے سیاہ گابر والے چشمے دے اندر سورج غروب ہو رہا ہے وجد عندہا قوما تے ذوالقرنین نے زمین دے اس آخری کنارے تے ایک قوم نو ویکھیا ایک قوم والے جاہل اور کافر قسم دے لوگ سن قلنا یا ذوالقرنین اما ان تعذب وَإِمَّا أَن تَتَّخِذَ فِيهِمْ حُسْنًا اللہ فرمان دینے اے ذوالقرنین انہاں لوگاں نو پاویں سزا دیو تے پاویں انہاں دے نال چنگا سلوک کرو اے تو اڈی مرضی ہے تے جناب ذوالقرنین انہاں قوم والے اندی طرف متوجہ ہو کے آندے نے اما من ظلم فسوف نعذبو اگر تسی کفر و شرک تے قائم رہو گے تے بڑی جلدی میں تو انو قتل کر دیاں گا ثم يرد الى ربه فيعذبو عذابا نکرا تے پھر جدو تسی اپنے پروردگار دے کول مرن دے بعد جاؤ گے تے اوتھے بھی دردناک عذاب دے اندر مبتلا کیتے جاؤ گے وَأَمَّا مَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا اور جیڑا تو اڈے چو ایمان لے آگے اللہ دی وحدانیت دا اقرار کرے گا فَلَوْ جَزَاءً الْحُسْنَى تے قیامت دے دن انہوں اللہ دے کولوں اچھا بدلہ ملے گا ان جناب ذوالقرنین مغرب تو مشرق دی طرف سفر شروع کر لیندے نے تے مشرق وال چل دیا رستے دے اندر علاقے فتح کر دے جا رہے نے اور نال رب دی توحید دی لوگاں نو دعوت دیندے جا رہے نے تے جیڑے لوگ انہاں دی گل من لیندے نے انہاں نو کچھ نہیں کہندے انہاں دا مال اور انہاں دی جان نو محفوظ رکھ دے نے تے جیڑے انہاں دی دعوت توحید نو قبول نہیں کر دے انہاں نو ذلیل و رسوا کر دے نے
اور انہاں دے مالو متا تے قبضہ بھی کر لیندے نے حتی اذا بلغ مطلع الشمس حتی کہ چل دے زمین دے دوسرے کنارے تک پہنچ گئے یعنی جس جگہ تو سورج نکل دا سی وجدہا تطلع علی قوم لم نجعل لهم من دونها سترا تے اس جگہ تے جناب ذوالقرنین نے ایک ایسی قوم نو ویکھیا کہ جنہاں دے کول سورج دی تپش دے کولوں بچن واسطے کوئی عمارت نہیں کوئی مکان نہیں اور کوئی سایہ دار درخت نہیں جناب ذوالقرنین انہاں نو دعوت توحید دیندے نے جیڑے من لیندے نے انہاں دے نال نرمی کر دے نے اور جیڑے نہیں من دے انہاں دے نال سختی کر دے نے ثم اتبع سببا پھر جناب ذوالقرنین مشرق دے آخری کنارے تے مشرق دے آخری کنارے تو شمال دی طرف تیسرا سفر شروع کر لیندے نے حتی اذا بلغ بین السدین جناب ذوالقرنین چل دے دو دیواراں دے درمیان پہنچ جاندے نے اللہ وجد من دونہما قوما لا یکادون یفقہون قولا تے اس جگہ تے ایک ایسی قوم ویکھی کہ جنہاں دی گلاں باتاں دی سمجھ ہی کوئی نہیں آ رہی ذوالقرنین نو سمجھ ہی نہیں آ رہی کہ اپنی زبان تو ایک ہی کہہ رہے نے اشارے دے نال گفتگو ہوندی ہے تے آندے کی نے او قوم والے آندے نے اشارے کے نائے دے اندر دس دے نے آندے نے یا ذوالقرنین ان یاجوج و ماجوج مفسدون فی الارض اے ذوالقرنین یاجوج ماجوج ساڈے تے حملہ کر کے ہر وقت سانو پریشان ہی کر دے رہندے نے فحال نجعل لک خرجا سانو انہاں دے فساد کولوں بچن دا کوئی پختہ انتظام کر دیو اسی اے دے عوض دے اندر توانو بہت زیادہ معاوضہ دیاں گے بڑی زیادہ سی توانو اجرت دیاں گے الا ان تجعل بیننا و بینہم صدا اے ذوالقرنین جی ساڈے اور انہاں دے درمیان ایک دیوار بنا دیو قال ما مکنی فیہ ربی خیر تے ذوالقرنین فرماندے نے تو آڈی اجرت نالوں بہتر اللہ نے منو بادشاہت عطا کیتی ہے اور ایسے ہی واسطے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے آقا علیہ السلام فرماندے نے دنیا دے اندر پوری دنیا تے 3 آدمیاں نے 4 آدمیاں نے حکومت کیتی ہے انہاں 4 دے وچوں 2 کافر گزرے نے تے 2 مسلمان گزرے نے کافران دے وچوں ایک بخت نصر سی تے دوسرا نمرود سی تے مسلماناں دے وچوں ایک حضرت سلیمان علیہ السلام سن اور دوسرے ذوالقرنین سن انہاں 4 بندیاں نے پوری دنیا تے حکومت کیتی سی نبی ذوالقرنین علیہ السلام فرماندے نے تہاڈی اجرت نالوں بہتر اللہ نے مینوں بادشاہت عطا کیتی ہے فاعینونی بقوت اجعل بینکم و بینہم ردما جناب ذوالقرنین انہاں نو فرماندے نے تسی طاقت دے لحاظ نال میری مدد کرو میں تہاڈے اور انہاں دے درمیان ایک مضبوط دیوار بنا دیاں گا آتونی زبر الحدید تسی منو لوہے دے تختے لے آ دو لوہے دے دروازے منو لے آ دو حتی اذا ساوا بین الصدفین حتی کہ جناب ذوالقرنین نے دونوں پہاڑاں دیاں دیواراں دے درمیان خالی جگہ نو پر کر دیتا ہے اللہ قال انفخو
जनाब ज़ुल्करनैन फरमाते ने हुण इन्हां दोनों दीवारां दे अंदर अग लगा दी जाए, अग लगा दी जाती है। इस अग ने इन्हां लोहे दे दरवाज़िआं नूं भी अग दी तरह कर दिता है, अग जला दी जाती है। चंगी तरह जो लोहे दे दरवाजे अग की तरह बन जाते हैं ना, हत्ता इज़ा जअलहु नारा, इन्नी अग जलाई हत्ता के दीवार अग जैसी हो गई है। क़ाल आतूनी उफ़रिग़ अलैहि क़ितरा, फरमाते ने हुण मेरे कोल पिघलिया होया, मेरे कोल तांबा लैके आओ ताकि मैं इहदे अंदर पा दिया। पिघलिया होया तांबा भी आ जाता है। उन्हें दीवार जिहड़ी है ना बड़ी ज्यादा पुख्ता बन जाती है। फमस्ताउ अन यज़हरू वमस्तताउ लहू नक़बा, जनाब ज़ुल्करनैन फरमाते ने ये ऐसी पुख्ता दीवार है, इतनी लंबी दीवार है कि यजूज मजूज की कौम जिहड़ी है ये ना दीवार फलांग सकेगी ते ना ही दीवार दे अंदर सुराख करके ते तुहाडे वाल आ सकणगे। ते ज़ुल्करनैन फरमांदे ने क़ाल हाज़ा रहमतुम मिर रब्बी, ये ते सिर्फ मेरे रब दी मेहरबानी है। फ़इज़ा जाअ वअदु रब्बी जअलहु दक्का, जदों मेरे रब दा वादा आएगा इस दीवार नूं गिरा देगा। व कान वअदु रब्बी हक़्क़ा, बेशक मेरे रब दा वादा सच्चा है। व तरकना बअज़हुम यौमइज़ यमूजु फी बअज़िन, और उस दिन यानी कयामत वाले दिन अल्लाह फरमाते ने असी यजूज मजूज नू छड्ड देंगे, ये दीवार फैलांग के ते आ जाएंगे। कयामत के करीब दज्जाल कत्ल कर दिता जाएगा। नबी ईसा अलैहिस्सलातु वस्सलाम आसमाना तो जमीन ते आ चुके होंगे। अल्लाह जुल जलाल वली कराम दा हुक्म होएगा, इस दीवार नू तोड़ दिता जाएगा और दीवार हुजूर अलैहिस्सलाम ने फरमाया, बुखारी शरीफ के अंदर मौजूद है, आप अलैहिस्सलाम ने फरमाया कि जदों कयामत आ फरमाते ने हर रोज यजूज मजूज की कौम जिहड़ी है इस तांबे की दीवार नूं आके ना इहदे अंदर सुराख करदी है। ते जदों सुराख बिल्कुल होने के करीब हुंदा है, सूरज गुरूब हो जाता है, तो इस यजूज मजूज की कौम का सरदार कहता है इंज करने आ, हुण शाम हो गई है, रात का वक्त हो गया, सुबह आवांगे ते आके ना इत्थों ही दीवार नूं शुरू कर लांगे। आप फरमाते ने वो सुबह फिर आउंदे ने ते दीवार जिहड़ी है वो पहले जैसी मजबूत बन जाती है। मेरे आका फरमाते ने कयामत का दिन होएगा, जदों कयामत आ चुकी होएगी ते इन्हां दा सरदार कहेगा, उस दिन कहेगा इंशाअल्लाह असी कल आके इस दीवार दे अंदर सुराख कर देंगे। मेरे आका फरमाते ने जदों इंशाअल्लाह कहेगा, अगले दिन जदों सुबह दे वक्त आएगा ते दीवार दे अंदर जिन्ना सुराख छड़ के गया सी उन्ना ही सुराख होएगा, पहली जैसी मजबूत तो दीवार नहीं होई होएगी। मेरे आका फरमाते ने फिर ये दीवार तोड़ के दीवार अंदर सुराख करके एक कौम जेड़ी इस जमीन दे अंदर आ जाएगी, ला तादाद इस जमीन दे अंदर आ जाएगी, ला तादाद इन्हां दी तादाद होएगी। मेरे आका फरमाते ने फिर जदों इस जमीन ते आ जाएंगे, जमीन दा जिन्ना भी पानी है सारा पानी पी पी के खत्म कर देंगे और फिर ये अपना तीर जेड़ा है आसमाना वाल सुटणगे, तीर नूं खून लगा होएगा। मेरे आका फरमाते ने ये जदों तीर नूं खून लगा होया वेखणगे ते कहणगे असी जमीन वालियां नूं भी मगलूब कर दिता है ते आसमान वालियां नूं भी मगलूब कर दिता है। मेरे आका फरमाते ने जमीन दे अंदर
یہ تباہی مچا دینگے، زمین دے اندر فصلاں جیڑیاں نے برباد کر دینگے۔ لوگ انہاں دے ڈر دے نال غاراں دے اندر جا کے پناہ گزیر ہو جانگے۔ میرے آقا فرماندے نے پھر جناب عیسیٰ علیہ السلام دعا کرنگے، انہاں دی دعا دے نال انہاں دی گردن تے کیڑے پہ جانگے، انہاں کیڑیاں دے نال انہاں دی موت واقع ہو جائے گی۔ آپ فرمان نے مر جان گے تے زمین تے بدبو ہی پھیلی ہوئے گی، گندگی ہی گندگی پھیلی ہوئے گی۔ پھر اللہ ذوالجلال والاکرام اونٹ دیاں گردنا جیسے کوئی پرندے جڑے نے زمین تے بھیجن گے، او پرندے جڑے نے انہاں نو اچک کے لے جان گے جتھے اللہ دا حکم ہوئے گا۔ آمنہ دے لال علیہ السلام یاجوج ماجوج دے بارے گلاں فرمائیاں نے۔ میرے بھائی بات دور نہ نکل جاوے، میں جیڑی گل دسنی چاہنا وا، پیارے پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو گیا، دو مطالبے انہاں دے پورے ہو چکے نے تے اے آندے نے محمد صلی اللہ علیہ وسلم۔ اچھا دسو جی صحابہ کہف کون سن؟ اللہ نے پھر قرآن نازل فرما دیتا۔ اللہ فرماندے نے ام حسبت ان اصحاب الکہفی والرقیم کانوا من آیاتنا عجبا۔ اے میرے پیارے حبیب علیہ السلام، کیا تسی جان دے ہو کہ غار اور کتبے والے ساڑیاں نشانیاں دے وچوں ایک عجیب نشانی سی، اس اول فتیات الال کہفی، جدو چند نوجوانہ نے غار دے اندر پناہ لے لئی سی، فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ اور انہاں آکھیا سی اے ساڑے پروردگار سانو اپنے کولوں رحمت بھی عطا کر تے ساڑے معاملے دے اندر بہتر رہنمائی بھی پیدا کر۔ فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا۔ پھر اسانے غار دے اندر گنتی دے کئی سال انہاں دے کناں تے نیند دا پردہ پا دیتا۔ کئی ایک مفسرین ذکر کر دینے کہ اصحاب کہف، کہف کا مطلب ہے غار، غار والے، اصحاب کہف غار والے۔ روم دے جڑے بادشاہ سن، سردار سن، اے اونا دی اولاد دے وچوں سن۔ ایک دن انہاں دی قوم دے لوگ جڑے نے او کھلے میدان دے اندر اپنے تہوار تے گئے نے، میلے تے گئے نے، تے اے جڑے اصحاب کہف والے نے اے بھی اپنے آباؤ اجداد دے نال کھلے میدان دے اندر میلے دے اندر شریک ہوئے۔ انہاں ویکھیا، انہاں چوں ایک نے ویکھیا کہ لوگ جڑے نے اپنے اپنے بتاں دے سامنے سجدہ کر رہے نے، نظر و نیاز کر رہے نے۔ دل دے اندر اللہ نے اس آدمی دے دل دے اندر توحید دی دولت جڑی یہ مزین کر دیتی ہے، انہوں اس چیز دے نال نفرت ہوئی تے اپنی قوم والیاں دے کولوں نہ دور الگ تھلگ نہ ایک درخت سی وہ دے تھلے جا کے بہ گیا۔ ہن اس میلے دے اندر دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں آدمی جڑا ہے انہاں دے دل دے اندر بھی اللہ نے توحید باری تعالیٰ نو مزین کر دیتا۔ یہ بھی 6 آدمی جڑے نے اسے درخت دے تھلے جا کے نا تے بہ جاندے نے، لیکن کسے دے نال گل بات نہیں کردے کہ اسی کیوں اس درخت دے تھلے اپنی قوم تو جدا ہو کے آگے بہ گیا۔ تے انہاں دے وچوں ایک کہندا ہے جان دے نہیں، آپس دے اندر ایک دوسرے نو کوئی انہاں دی واقفیت نہیں، تے انہاں دے وچوں ایک کہن لگا گل ایوے ساتھیو اسی اتھے آ کے بیٹھے ہاں، تے کیوں بیٹھے ہاں، وجہ کی ہے، ساری اپنی اپنی وجوہات بیان کرو۔ تے انہاں 7 بندیاں دے وچوں ایک بندہ آندا ہے میں اپنی قوم والے آندے اس عمل نو ویکھیا ہے، یعنی اپنے بتاں دے اگے سجدہ کردے پئے نے، انہاں نو ہی انہاں نے اپنا معبود بنا لیا ہے، تے انہاں دے
इस बद अकीदे दी वजह तो मैं नफरत करके ते इस दरखत दे थल्ले आ गया वा। हालांकि जमीना ते आसमाना दा मालिक अर्श वाला रब, ये जेड़े 6 दे 6 आदमी ने इस बंदे दी ताईद कर लेंदे ने, आंदे ने साडे दिल दे अंदर भी इहो ही गल है। इन्हां कौम वालियां दे इस शिरकिया अकीदे दी वजह तो असी इत्थे आके ते बह गए हैं। हुण ये बंदे अलग थलग हो गए ने। अल्लाह अल्लाह, ये बंदे जेड़े ने अपना एक इबादत खाना तमीर कर लेंदे ने, अल्लाह अल्लाह करते रहंदे ने, रब दी तौहीद ते ईमान लै आउंदे ने। ते किसे नूं पता चल गया, अब बंदे जेड़े 6-7 ने ना, ये 6-7 बंदे जेड़े ने वखरी कोई अपनी साडे नालों कोई वखरी इबादत करते पे ने। अच्छा, गल का पता चलता चलता वक़्त का जिहड़ा हुक्मरान है, बादशाह है, उहदे तक गल पहुँच गई। उन्होंने दसिया गया, पखा चला दिओ, पखा चला दिओ, यह भी चला दिओ। उन्होंने दसिया गया कि चंद नौजवान ने इबादत खाने के अंदर ना वखरी कोई नवा ही दीन उन्होंने इख्तियार किया है, तो उस अपने वखरे दीन के मुताबिक ही इबादत जिहड़ी है उन्होंने शुरू की है। बादशाह ने अपने कोल बुलाया, कोल बुला के पूछा कि हाँ भाई की गल है, तुसी साडे दीन तो अलहदा ही कोई दीन इख्तियार किया है? तो इन्हां नौजवानों ने आखिया, हाँ बादशाह, असी रब दी तौहीद दा इकरार करने वाले, रब तो इलावा किसी नूं असी माबूद नहीं समझते। असी तेनों भी दावत देने कि एक अर्श वाले रब ते अपना ईमान लाया। बादशाह ने एक गुस्सा आ जाता है, धमकियां लांदा है, इन्हां नूं डांट डबट करदा है, आंदा मैं तुहानूं मोहलत देना वा। इस मोहलत लैके ते दोबारा मेरे कोल आया जे। सोच समझ लवो, अगर तुसी इस मोहलत दे दौरान तुसी साडा दीन इख्तियार ना कीता, अपने नवे दीन ते तुसी अपना अमल पैरा हुंदे रहे, ते फिर वेख लिया जे तुहानूं दर्दनाक सजा दी जाएगी। हुण इन्हां सहाबे कहफ वालियां दी इहो ही मोहलत जेड़ी है ओ जनाब इन्हां वास्ते लुत्फ व करम दा सबब बन जांदी है। यानी मोहलत मिली है। ये चंद नौजवान जेड़े ने गार दे अंदर चले गए ने, ते इन्हां ही बातां दा तज़किरा अल्लाह दा कुरान कर रहा है। अल्लाह फरमांदे ने, नहनु नक़ुस्सु अलैका नबअहुम बिल हक़्क़ि, असी उन्हां दा सच्चा वाक़या, उन्हां दा सच्चा किस्सा तुहाडे सामने सोने बयान कर रहे हैं। इन्नहुम फितयतुन आमनू बिरब्बिहिम वज़िदनाहुम हुदा, बेशक ओ चंद नौजवान अपने रब ते ईमान ले आए, वज़िदनाहुम हुदा, और असा ने उन्हां नूं हदायत अंदर से अदा कर देता। वरबतना अला कुलूबिहिम, और असा ने उन्हां दे दिल भी मजबूत कर दिते। इस क़ामू फ़क़ालू रब्बुना रब्बुस समावाति वल अर्ज़ि, जदों खड़े होए लोगों दे सामने और हाकमे वक़्त दे सामने, ते आंदे की ने, आंदे ने रब्बुना रब्बुस समावाति वल अर्ज़ि, साडा ते रब ओवे कि जेड़ा आसमाना और ज़मीना नूं पैदा करने वाला है। लन नदउवा मिन दूनिही इलाहन, मिन दूनिही इलाहन, असी रब तो इलावा किसी नूं इबादत वास्ते नहीं पुकारांगे। लक़द कुलना इज़न शतता, अगर असी अल्लाह तो इलावा किसी होर नूं पुकारांगे ते इहदे तो बड़ा जुल्म ही कोई नहीं है। हाउलाई कौमुन इत्तख़ज़ू मिन दूनिही आलिहतन, और साडी इस कौम ने अल्लाह तो इलावा कई इलाह और मबूद बनाए हुए
نے لولا یاتون علیہم بسلطان بین، اگر ساڈی قوم دے لوگ اپنے مشرکانہ عقیدے اندر سچے نے تے پھر واضح دلیل کیوں نہیں لے آندے؟ فمن اسلم ممن افترى علی اللہ کاذبا، او دے تو بڑا ظالم کون ہے کہ جیڑا اللہ تے جھوٹ بندا ہے۔ وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ، تے آپس دے اندر آندے نے جدو اسی غیر اللہ دی عبادت کرنے والے آندے کولوں الگ ہو گئے تے پھر آؤ غار دے اندر چھپ جائیے۔ ربکم من رحمتہ، تواڈے رب دی تواڈے تے رحمت دا نزول ہو جائے گا، تواڈے رب تواڈے تے اپنی رحمت دا نزول فرما چھڑے گا۔ آؤ غار دے اندر چلے جائیے۔ وَيُحَيِّئْ لَكُم مِّنْ أَمْرِكُم مِّرْفَقًا، اور تواڈے واسطے تواڈے کم اندر اللہ آسانی پیدا کر چھڑے گا۔ ہن اے نوجوان غار دے اندر جا کے چھپ گئے نے، بادشاہ دے کرندے اور قوم والے نے بڑا تلاش کیتا مگر اپنی کوشش دے اندر ناکام تے نامراد ہو جاندے نے۔ ادھرو اللہ نے اینا تے نیند مسلط کر دیتے اور ایک غار اندر ستے اس انداز دے نال نے کہ اللہ فرماندے نے وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، کوئی ویکھن والا سمجھدا ہے کہ اے لوگ جڑے نے جاگ رہے نے حالانکہ او سو رہے نے۔ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، اور اسی اونا دے سجے کھبے کروٹ بھی بدلنے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ، اور غار دے منہ اگے اونا دا کتا دونوں اگلے پاؤں پھیلا کے بیٹھا سی۔ لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ لَوَلَّيْتَ مِنْهُمْ فِرَارًا وَلَمُلِئْتَ مِنْهُمْ رُعْبًا، اگر کوئی چاتی مار کے ویکھے تے خوف دے مارے نس جائے، یعنی انج لگدا ہے کہ جس طرح کتا غار والے آندی حفاظت پہ کردا ہے، اللہ نے کتے نو اتنا دہشت ناک بنا دیتا سی کہ کسے دی اس غار دے اگو لنگن دی جرت ہی نہیں سی ہوندی۔ وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ، ہن اسی طرح اللہ فرماندے نے اساں نے 300 سال تے اتے 9 سال بعد انہاں نو اٹھا دے، یعنی 300 سال تے 9 سال تک اے جڑے نے ستے ہی رہے نے، انہاں دیاں کروٹاں وی اللہ ذوالجلال ولی کرام دے حکم دے نال بدل دیاں رہندیاں سن۔ ان 300 سال تے 9 سال دا جدو عرصہ گزریا نہ ہویا کہ انہاں دے وچوں نا جاگ جدو انہاں نو آ گئی تے انہاں دے وچوں ایک کی آندا ہے، آندا قال قائل منہم کم لبستم، آندا یار اسی ایتھے کنی کو دیر تک ستے ہاں، اسی ستے ہاں تے کنی کو دیر تک ستے ہاں، تے انہاں دے وچوں نا بعض کہندے نے قالوا لبسنا یوما او بعض یوم، انہاں چو چند نوجواناں نے آکھیا ایہو کوئی ایک دن یا دن دا کچھ حصہ ہی ستے آ۔ قالوا ربکم اعلم بما لبستم، انہاں چو بعض نے آکھیا اللہ ہی بہتر جاندا ہے اسی کنی کو دیر تک اس غار دے اندر ستے آ۔ اللہ فرماندے نے فَبَعَثُوا أَحَدَكُمْ بِوَارِقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ، اصحاب کہف دے وچوں ایک آندا ہے انج کرو تواڈے چو ایک چاندی دا سکہ لے کے جائے
दुकान ते जाए, फल यंजुर अय्युहा अज़का तामन, ताकि ओ वेखे साफ सुथरा खाना कित्थों मिलदा है। चांदी दा सिक्का लैके जाए तो दुकान तो रोटी साफ सुथरी लैके आए, खाना जेड़ा है पाकीज़ा लैके आए। फल यातिकुम बिरिज़्क़िम मिन्हु, फिर ओ आए तुहाडे कोल खाना लैके। वल यतलत्तफ़, जेड़ा खाना लैन जाए ना वो दुकानदार दे नाल ना कोई सख्ती वाले कलेमात ना कहे, बड़ी नरमी दे नाल ओदे नाल ना पेश आए। वला युशइरन्ना बिकुम अहदा, ताकि ओदे बारे किसे नू पता ही ना चल सके, शक ना किसे नू पे कि गार दे विच छुपे सन। इन्नहुम यज़हरु अलैकुम यरजुमुकुम, हुन इन्हां चों जेड़ा खाना लैन वास्ते चला सी ओनू दूसरे ओदे साथी आंदे ने ध्यान दे नाल जाई, अगर तू फड़िया गया ते उन्होंने तेनू संसार कर देना है। औ युईदुकुम फी मिल्लतिहिम वलन तुफलिहु इज़न अबदा, या फिर तेनू उन्होंने अपने मजहब वाल जबरदस्ती कर लेना है, अपने मजहब वाल उन्होंने तेनू ले जाना है। ते याद रखी, जे तू उन्हों दा अकीदा अपना लिया, उन्हों दे शिरकिया अकीदे ते तू आ मन्ना व सद्दा का कह देता ते फिर तू कदी भी कामयाब नहीं हो सकेगा। हुन ए बंदा जनाब रोटी लैन वास्ते आया, बार गार दे विचों चांदी दे सिक्के ने हाथ दे अंदर बड़े ने, वेखिया हर पासे अजीब ही मामला नजर आ रहा, हर चीज ही बदली नजर आ रही है। शहर हो ही है, हर चीज बदली है, लोगों के लिबास जेड़े ने वो भी बदले नजर आ रहे हैं, लोगों के कुछ तरीके भी बदले नजर आ रहे हैं। वेंदा पिया लोगों वाल बड़ी हैरानगी दे नाल, ताजुब दे नाल, ते अपने आप को आंदा किते मैं असेब दा मैनू मरस ते लायक नहीं हो गया, किते मैं पागल तो नहीं हो गया, ते फिर अपने आप को आंदा नहीं मैं बिल्कुल ठीक हाँ। उन्हें बड़ा हैरान होया, सिक्के फड़े ने, एक दुकान ते चला गया, उन्होंने जाके आंदा लो जी मैनू रोटी दे दो, खाना दे दो। दुकानदार ने जो वेख्या ना सिक्का, कई नस्लां गुजर गई ने, कई बादशाह गुजर गए ने, ते 300 साल उत्ते 9 साल पहले का सिक्का ले आंदे है। उन्होंने सिक्के वाल वेखे, नाले इस आदमी वाल वेखे, ये लिबास वाल वेखे, ये वज़ाकता वाल वेखे, ये केड़ा आदमी है। उन्हें आख्या तू कौन है? कहा मैं इत्थों दा रहन वाला, मैं केड़ा कोई दूर किसी इलाके चो आया है, नहीं तो इत्थों दा नहीं, अहे नहीं जनाब मैं इत्थों दा ही हाँ। उन्होंने इस बंदे नू पकड़िया, होर भी बंदे उन्हें इकट्ठे कर ले, दुकानदार ने इस आदमी नू पकड़िया, बादशाह वक़्त दा जेड़ा है ओदे कोल लै गए। बादशाह ने सारी पुछ-गिछ की, हाँ बई तू कौन है? ते इस नौजवान ने सारी हकीकत जी दसी है कि इस तरह मामला बनया सी। उन्हें बादशाह ने कहा जनाब गल वे मौलाना साहब 300 साल ते 9 साल उत्ते हो गए ने, तुसी गार दे अंदर ही रहे हो, तो फिर भी कहते पे हो असी थोड़ा जिहा सुते हाँ, दिन या दिन का कुछ हिस्सा सुते हाँ, तुसी ते इन्नी मुद्दत तक सुते रहे हो। कई बादशाह आए, कई लोग आए तो दुनिया तो चले गए ने। ये नौजवान जेड़ा इन्हू कहते ने कि तेरे दूसरे साथी कितने ने, गार दे अंदर ने। इनू लैके ना लोग जेड़े ने, बादशाह के करिंदे जेड़े ने, लोग इस इलाके दे इस नौजवान दे नाल आए ने कि उन्हां लोगों नू भी असी उन्हां दे नाल भी मुलाकात करिए। ये नौजवान कहन लगा गार दे अंदर जान तो पहला कहन लगा कि गल ये कि मैं उन्होंने लैके आना वा, तुसीं इत्थे खड़े हो मैं उन्होंने लैके आना वा। मुफस्सरीन बयान करते हैं कि ये नौजवान अंदर गया फिर बाहर नहीं आ सकिया, अल्लाह ही बेहतर जानता है। तो ये वो सहाबा असहाबे कहफ का वाक़या है कि जिन्हां दा मुतालबा मुशरकीन ने मक्का ने कीता सी। रूह की चीज़ है, जुल्कुरनैन कौन है और असहाबे कहफ कौन ने? हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दी वही दे मुताबिक कुरैश मक्का नू इन्हां दे मूँहों
مطالبات جڑے نے پورے کر چھڑے، لیکن بدبختی انہاں بد نصیباں دی کہ پھر بھی حضور علیہ الصلوۃ والسلام تے ایمان انہاں نو لے آنا نصیب نہ ہویا۔ انشاءاللہ الرحمن آئندہ خطبہ جمعہ دے اندر اس بات تو اگے نو بات نو عنوان نو بڑھایا جائے گا۔ اللہ دے کولو دعا ہے اللہ منو اور تانوں کتاب و سنت دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔